فالصالحات قانتات، سب نالو پہلا حق شوہر دا بیوی دے اوپر کیے۔ اللہ پاک نے فرمایا بس معاشرے دے اندر نیک عورتاں او نے جنہاں دے اندر ایس پہلی صفت پائی جائے۔ اللہ جی او صفت کیڑی ہے؟ فرمایا قانتات، او جڑیاں عورتاں نے اپنے خاوند دی اطاعت کر دیاں نے۔ قانتات، اپنے خاوند دے بات دے اوپر اپنی بات نو رکھ دیاں نے۔ قانتات، اپنے خاوند دی نافرمانی نہیں کردیاں، اپنے خاوند دیاں فرما بردار عورتاں ہوندیاں نے۔ اور خاوند دی فرما برداری اللہ پاک نے او دی نیکی دی نشانی رکھ چھوڑی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث جامع ترمذی دے اندر میرے پیغمبر نے فرمایا اذا دعا الرجل زوجته، آپ نے فرمایا جس وقت ایک خامد اپنی بیوی نو بلا لے وَإِن كَانَتْ عَلَى التَّنُورِ، وہ تنور دے اوپر پٹی دے اوپر چولہے دے اوپر روٹیاں پکا رہی ہوئے، اے تندور جیڑا ہے روٹیاں لگیاں نے فل گرمے پریا ہویا ہے، اے چولہے دے اوپر توے دے اوپر روٹی پائی ہوئی ہے، ادھروں خامد آ کے آواز لگا دے، خامد دعوت دے دے، خامد بلا لے۔ میرے پیغمبر نے فرمایا روٹیاں نو چھوڑ دیتا جائے، اے پل دی آگ نو چھوڑ دیتا جائے، اے چل روٹیاں جل دیاں نے جل جان، لیکن اپنے خامد دی نافرمانی نہیں کرنی، اپنی خامد دی آواز دے اٹھ بینا ہے۔ ذرا اس حدیث نو ذرا سننا توجہ دے نال، حالانکہ بڑے بڑے اہم ترین معاملات کائنات دے اندر ہے، لیکن نبی پاک نے روٹی تے تنور دا ذکر کیوں فرمایا ہے؟ آپ دے فرماون دا مقصد ہے سب نالو مشکل ترین کام میں عورت واسطے کہ چل دے ہوئے چولہے دے اوپروں اٹھنا، سب نالو مشکل ترین کام میں بلدی پٹی نو بلدیاں چھوڑ کے خاوند دی بات نو پورا کرنا مشکل ترین کام میں۔ میرے پیغمبر نے فرمایا اے روٹیاں جل جان برداشت ہے، لیکن خاوند دی نافرمانی برداشت کوئی نہیں۔ رب نو فرمایا کہ وہ خاوند دی فرما برداری کرے۔